بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، پہلے سی سبز منڈی، کیونکہ اج سبز منڈی ہے تے سبزیاں بڑیاں سستیاں۔ ہن انشاءاللہ آ گئے فروٹ منڈی، ٹھیک ہے نا؟ تے فروٹ منڈی پتہ کراں گے سبزیاں دا۔ اج تہانوں پتہ ہے کہ 8 تاریخ ہے تے جمعے دا دن ہے ماشاءاللہ۔ تے جمعے دے دن تہانوں پتہ ہے کہ ماشاءاللہ بڑی رونق لگی ہوندی، نالے جمعہ پڑھیا کرو، اللہ تعالیٰ دیاں بڑیاں برکتاں ہوندیاں نیں۔ تے کوشش کراں گے کہ سارے سودیاں the rate we ضرور پچھاں گے، ٹھیک ہے نا؟ تے جنے کو سودے اکھاں اگے آن گے، کوشش کراں گے اونے ضرور پچھاں گے، باقی کچھ رہ جاون تے مہربانی، برائے مہربانی فیر کچھ حوصلہ کیتا کرو، کاہلے نہ پے گیا کرو۔ تے لاہور منڈی میں تہانوں اگے وی دسدا ہوندا کہ میں منڈی جیہڑا نا بادامی باغ والی، لاہور منڈی بادامی باغ والی سب توں وڈی منڈی پاکستان دی، میں اوہدے وچ ہی ولاگ بناوندا ہوندا۔ تے پچھنے آں سر جی، ایہہ کنے کنے دی دھڑی؟ دھڑی 200 دی، 150 دی، جتھے آیا گاہک۔ ٹھیک ہے جی، دھڑی 150 دی، 200 دی، 250 دی۔ گاہک جتھے وی آیا ہے نا، اوہناں پکڑ لینا، چھڈنا نہیں ہے، کیونکہ جتھے وارے چ کم آ گیا، اوتھے اوہناں ظاہر ہے دے دینا۔ کیلا جیہڑا نا، کیلا ایس ٹائم، کیلا 150، 130، 120، ایتھے جیہڑا نا درجن دے رہے نیں کیلے دا، ٹھیک ہے نا۔ اسی اگے جا کے پچھیے نا تے فیر ریٹ اگڑ دگڑ کر لیندے نیں۔ تے امب دا تہانوں اسی کل وی دسدے رہے ہاں کہ امب جیہڑا نا ایس ٹائم امب تھوڑا جیہا مہنگا ہیگا، ٹھیک ہے نا، جیہڑا چٹا چونسا ہے اوہ مہنگا ہے۔ ایہہ ویکھ لو نا، 2000 دی تھیلی ہے، 1000 منگیا تے مگر پے گئے نیں۔ مگر ہی پینا، کنے امرود نیں؟ من امرود ہیگے نیں۔ بولو کنے نیں؟ اگے 50 روپے کلو اگے وکدے پئے نیں، تسی ایتھے فون ماری جاندے ہو۔ اپنا لکھو نا، 50 روپے کلو وکدے نیں اگے۔ ایتھے 100 روپے کلو پیندے پئے نیں۔ کنے آکھیا 50 وچ؟ بولو۔ بابا جی، جیہڑے اگے والا تسی دس رہے نا، اگے والا تاں کم ہے اچا، 50 روپے تاں کوئی ہتھ وی نہیں لان دیندا، ٹھیک ہے نا؟ باقی تہاڈی مرضی دی گل ہے، ریٹ دسو۔ تے ایہہ تاں کافی 15 کلو توں اتے وزن ہیگا۔ صاف نیں، کیڑے۔ باقی تہاڈی مرضی دی گل ہے، جیہڑی اگے دی گل کر لینا، اگے والی نہ پچھو۔ اگے تاں 50 روپے پائیا دیندے سی۔ ایویں گل ہے جی، میں آپ خود وی لینا، 50 روپے توں تھلے پائیا دیندے نہیں ہن۔ ایویں کہ دیندے نیں بھئی اسی جا کے اوتھے 40 روپے کلو ویچنے۔ پہلے چارج لگی 1500، 1500 دیاں۔ بابا، کنے کنے دی ڈال ہے؟ او بزرگ کی کہہ رہے؟ 50 روپے کلو۔ اینوں آ مینوں اوتھے تول کے دے دے، میں لے لیساں۔ 50 روپے پائیا، بھاویں جیہو جیہے وی امرود، 50 توں گھٹ نہیں دیندے، پائیے توں گھٹ نہیں دیندے۔ دیکھو جی، جیہڑا اج the rate ہے نا امرود دا، امرود وارے چ ہے، ایتھے وارے چ پے رہیا۔ اگے انہاں دی مرضی دی گل ہے، بھاویں جی جو ریٹ ویچن، کیونکہ انہاں دی مرضی دی گل ہے۔ باقی ایتھے تقریباً وارے چ پے رہیا۔ باقی کوشش کراں گے۔ بزرگاں کول پچھیا میں اگے۔ میں تاں تسی سر امب the rate this رہے ہو۔ امب the rate ایہہ ہے 2200 روپے دی پیٹی۔ چٹا؟ 1500 روپے دا ڈبہ۔ چٹا؟ چونسا۔ چٹا؟ چونسا ہے۔ نہیں، چٹا ہووے نا، چٹا چونسا نا۔ جی، جی۔ 150 روپے کلو۔ سر جی، کون دیندا 150؟ خیر۔ ایہہ موسمی چونسا ہے۔ ہے تاں موسمی چونسا، بھائی ہوری کہہ رہے ہن کہ 150 ماں، 150 کلو نہیں ہونا۔ نہیں، ایہہ منڈی 300 روپے کلو پے رہے ہیں۔ ہاں، 300 روپے پے رہے کلو۔ 20 روپے کلو امرود۔ امرود کہہ سکدے ہو، جیہڑی گل ہے امرود تسی کہہ سکدے ہو بھئی اس ریٹ ہے۔ باقی جیہڑے نا سودا امب والا جھوٹ ماردے نیں کہ 20، 150 نہیں، امب بہت مہنگا ہے، امب بہت زیادہ مہنگا ہے۔ ہیں؟ خوشحال نیں؟ اچھا۔ نہیں تے امب کیوں نہیں وکدا، کی وجہ؟ امب نہیں، امرود دی گل کر۔ ہاں، امرود کیوں نہیں وکدا؟ باہر ریڑھی نہیں لگدی ہیگی تے وکنا کی ہے؟ جدوں باہروں ہر شے چکا دینی ہے تے فیر وکنا کی؟ گل ریڑھیاں دی نہیں ہے، گل ریڑھیاں دی نہیں ہے، گل پتہ کی ہے؟ گل ایہہ کہ سودے بڑے آئے ہوئے نیں، نالے بڑے سودے آئٹماں نال چلیاں ہوئیاں نیں، اوہدی وجہ توں نہیں گاہک۔ امرود ہے وی کانا اے۔ امرود تاں چلو کانا اے نا، زیادہ لوک ویکھیں نا، ہر سودا ایس ٹائم آیا اے، خرمانی، آڑو، ٹھیک اے، جنیاں وی ہن آئٹماں تقریباً ساریاں آئیاں نیں، اوہناں دی وجہ توں نہیں وکدا بزرگو۔ ہاں جی، آئٹماں زیادہ۔ بڑیاں ہو گئیاں نیں، اوہ فیر اثر پے جاندا اے۔ بڑا اثر پیندا اے کہ نہیں ہوندا؟ جیہنے کیلا لینا، اوہ آہندا یار امرود کھا لینا۔ جیہنے کیلا لینا، اوہ آہندا یار امرود کھا لینا۔ دیکھو جی، کیلا اگے ہیگا سی 250 نوں درجن۔ اج کیلا وکدا پیا 120 روپے، 110 روپے۔ 180، 100۔ امرود ایتھے وکدا پیا، 20 روپے پیندا پیا۔ اگے جا کے 40 روپے پائیا ویچدے پئے نیں۔ ٹھیک اے نا؟ ایسے طریقے آڑو تسی ویکھ لو، آڑو رل گیا، کنا سستا آڑو اے۔ ٹھیک اے، خرمانیاں نیں، چلے جاؤ۔ دوسرا بگو گوشہ آ گیا۔ لالا، ایسے طرح آئٹماں جدوں زیادہ ہو جاون نا، گاہک ڈیوائس ہو جاندا اے، ٹھیک اے نا؟ گاہک کھلر ملر جاندا، اوہدی وجہ ایہہ ہوندی۔ سر، وجہ ایہہ ہوئی اے کہ جیہڑیاں باہر ریڑھیاں نہیں نا لگن۔ نہیں، نہیں سر، اوہ نہیں گل، میں تہانوں دسنا۔ سودے ماشاءاللہ اوہ ٹھیک اے، تہاڈی گل بجا، اوہدا وی اثر اے، لیکن ایس ٹائم آئٹماں بڑیاں چلیاں ہوئیاں نال۔ اینا اثر نہیں پیندا جناب، جنا پیا نا۔ جی، جی۔ اینا اثر نہیں پیندا۔ چلو، اوہ وی تہاڈی گل ٹھیک اے، بڑی فرق ہوندا اے ریڑھیاں نال۔ باقی انشاءاللہ ویکھو جی، کوشش اے کہ جیہڑا امرود اے نا، اوہ واقعی سستا پے رہیا اے، اوہ واقعی ہی سستا پے رہیا اے۔ گاہک، ٹھیک اے نا، گاہک نخرے کردا لین لگیا، کیونکہ چیز زیادہ ہووے نا تے فیر گاہک جیہڑا نا، اوہ کہندا کھلو جا اک وار، اسی وی تھوڑا جیہا میرا نخرا کر۔ ماشاءاللہ، کیا بات اے، زبردست ماحول، پیارا پیارا ماحول۔ لالا، کنے دی دھڑی ڈوکا؟ لالا، ایہہ ہے جی 300 روپے دھڑی۔ دیکھو جی، ایس ٹائم جیہڑا ڈوکا اے نا، ڈوکا ہیگا 300، 250، 300، 250، یعنی کہ ایہہ ڈوکے the rate ہیگا، ٹھیک اے نا۔ ڈوکا وی ماشاءاللہ تہانوں پتہ اے کہ موسم اے ڈوکے دا۔ باقی انشاءاللہ اگے کوشش کری دی، سارے سودیاں دی کوشش کری دی ریٹ پچھن دی کہ سارے سودیاں the rate ہووے۔ تے ایس ٹائم جیہڑا ہیگا نا دوسرا امرود، امرود تقریباً ایہہ منڈی وچ جیہڑا اے نا تقریباً 60، 70، 60، 70، 50، 60، 70 ایتھے جیہڑا نا پے رہیا اے منڈی the rate. اگے امب دا تہانوں پہلے ہی پتہ کہ امب جیہڑا اے، ایہہ سارا ہیگا لیٹ چونسا۔ سر، کنے کنے دی پیٹی لیٹ چونسے دی؟ ایہہ کالا چونسا۔ کالا چونسا، ایہنوں لیٹ وی بولیا جاندا، کالا وی۔ ایہہ کنے کنے دی سر کالے دی؟ ایہہ 1200۔ 1200 دی۔ ریٹ تہانوں کل وی اسی دسیا سی کہ جیہڑا نا، تے ایہہ جیہڑا لیٹ اے، لیٹ 2000، 2200۔ لیٹ 2000، 2200۔ بس صرف فرق ایہدا صرف ایہو ہی ہوندا اے کہ دو چار وال نکل آندے نیں، بس اوہدا فرق ہوندا اے، ہور کسے چیز دا فرق نہیں ہوندا کہ ایڈا وڈا فرق ہووے جیہدے چ آ کے گاہک جیہڑا نا غصہ آ جاندا۔ فرق صرف ایہو ہی پے جاندا اے۔ ماشاءاللہ جی، اسی بڑے دناں بعد ایہہ جیہڑا نا وچوں پیلا ہوندا لال، تے بڑے دناں بعد اسی ویکھیا کہ بزرگاں نے لیاندا اے، ٹھیک اے نا۔ اوہ کہندے نیں جی ایہہ سارا ہی انج نکلے گا، جیویں ایہہ رنگ اے نا، ایہہ کلر، ایہہ بڑے دناں بعد اسی ویکھیا کہ بزرگو کتھوں لیاندا؟ ایہہ جناب آیا اٹاری دریا دے علاقے توں۔ اچھا، اچھا، شرق پور والی سائیڈ۔ نمبر 3 توں۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ بڑے دناں بعد اسی ایہہ ویکھیا اے امرود، نہیں تاں دوسرا چٹا تاں سارا اے نا، چٹا تاں وادھو ایس ٹائم پیا اے نا۔ ماشاءاللہ، صحیح نکلیا جی، صحیح کا ذائقہ وی ٹھیک اے سر۔ کھا کے ویکھو۔ نہیں، نہیں، اسی تاں چلو ایہنوں کھا لاں گے نا۔ باقی ایس ٹائم جیہڑا نا امرود، امرود بہت آیا، ایہہ گل حقیقت اے۔ تے کی 20 روپے، 30 روپے، 40 روپے، بس ایتھے ہی جیہڑا نا ایس ٹائم پے رہیا۔ باقی ایس ٹائم جیہڑا نا بہت گھٹ گیا اے۔ آڑو وی جیہڑا نا بڑا گھٹ گیا۔ آڑو وی جیہڑا نا گھٹ گیا۔ دوسرے سودے ہن جیہڑے نا مختلف سودے، مٹھا ہو گیا، اوہ کہ مٹھا تاں تہانوں پتہ کہ مٹھے دا جیہڑا نا ریٹ۔ لالا، کی گل اے؟ آڑو گھٹ گیا، بڑا گھٹ گیا آڑو۔ آڑو بھائیا جیہڑی اے نا سجے اے ہاڑی جی۔ ایہہ بالکل اے انج آخری۔ نہیں، نہیں، ویسے آڑو گھٹ گیا۔ نہیں، نہیں، آڑو مہینہ ہی چلے گا۔ مہینہ تاں چلے گا نا، سٹور کیتے ہوئے نا، اوہ تاں چلے گا نا۔ تازہ اے، اس توں بعد سٹور ہوئے گا، مہینہ ہی آڑو چلے گا نہیں۔ فی الحال آڑو گھٹ گیا اے، فصل گھٹ گئی اے، بارشاں لگیاں نیں۔ اج دا کی ریٹ اے؟ اج ریٹ چل رہیا بھائی جان، اج تیز اے آڑو۔ اج تیز اے؟ 600، 800، 1200۔ ہاں، ٹھیک ہو گیا۔ دیکھو جی، اگے ماشاءاللہ مٹھا اے، نال گریپ فروٹ اے۔ سر جی، السلام علیکم۔ میں کہیا سر جی، السلام علیکم۔ اج کیہڑے موڈ وچ؟ گرمی نے۔ ہور سر، کی کی حال بنیا؟ شروع ہو گیا کم؟ ہاں جی، انشاءاللہ، مٹھا اور موسمی، شیر فروٹ۔ اج مٹھا کیوں گھٹ ہے، پہلے ایہہ دسو نا۔ مٹھا جی اج مارکیٹ چ گھٹ ہے، فصل زیادہ، انشاءاللہ بہت زیادہ ہے۔ کیونکہ آڑو وی بڑا گھٹ گیا۔ آڑو دا تے موسم اپنا چلا گیا، سیزن آؤٹ ہو گیا۔ ہاں۔ مٹھا لوکاں نوں بخار آئے گا تے فیر مٹھا وی ودھ جائے گا۔ صحیح گل ہے۔ بخارات ودھدے جان گے۔ صحیح گل ہے، گل تہاڈی سچی۔ اگے ہن موسمی وی شروع ہو جانے نیں۔ کسٹمر نوں گزارش ہے کہ نواں فروٹ شروع ہو گیا ہے۔ ہاں جی۔ ہر چیز ساڈا کٹ کے لگیا ہے۔ ہاں جی، ہاں جی، انشاءاللہ، انشاءاللہ، اللہ دا حکم۔ لالا، کنے تے 100 ہیگا؟ 1800، 1700، ایہہ 1200، 1300۔ اچھا، اچھا۔ دیکھو جی، 1700، 1800، 1200، 1300، یعنی کہ ایہہ مختلف ریٹ ہوندا۔ جیہو جیہا سودا ہے نا، محنت وی تاں ویکھو نا، اوویں کردے، اک اک دانا ٹالنا، ٹھیک ہے نا، اس کیٹاگری نال کہ جیہڑی کیٹاگری نال اوہناں ویچنا ہے، جنے دا ویچنا ہے، اس حساب نال۔ لالا، توڑا کنے دا آ رہیا اس ٹائم؟ 3000 توں لے کے 5000 تک توڑے نے۔ ٹھیک ہو گیا، 3000 توں لے کے 5000 تک اس ٹائم۔ بگو گوشہ وی گھٹ گیا، بگو گوشہ وی اس ٹائم۔ باقی ساڈی کوشش ہوندی کہ سارا کجھ جیہڑا نا پجدا۔ لالا، انگور کی ریٹ ہے؟ انگور 350۔ 350 نوں کلو۔ گولا؟ گولا 350 نوں کلو ہے۔ لالا، ناشپاتی ہے؟ 100 روپے کلو، 500 دی دھڑی۔ ٹھیک ہو گیا، زبردست ہو گیا جی۔ باقی ماشاءاللہ نا اس ٹائم جیہڑا نا سودے گھٹ گئے، جیہڑے جنے وی سودے ہن نا تقریباً آڑو والے جیہڑے نا گھٹ گئے نا اس ٹائم۔ ہور ہن سودے انشاءاللہ نال جدوں آن گے تے فیر تہانوں اوہناں دا وی ریٹ دسی جاواں گے آہستہ آہستہ، کیونکہ ویکھو نا اج تاں سارا ایہہ میدان خالی پیا ہویا، میدان خالی پیا ہویا۔ ویسے وی مہنگے ہو گئے، 1200، 1300، 1200 تے ہیں۔ ہاں، وکنا کی، گاہک ہوئے گا۔ وعلیکم السلام۔ اج آڑو the rate تیز ہو گیا، آڑو وی گھٹ گیا ہے، گاہک وی گھٹ گیا، واقعی صحیح گل۔ ہاں جی، سیب بنے چلا گیا، ایہہ تہاڈی گل صحیح ہے، صحیح گل ہے۔ ایہہ چٹا ہے نا، چٹا تھوڑا جیہا گاہک نہیں پسند کردا چٹا، ٹھیک ہے نا، اصل رولا ہے۔ گاہک کہندا نہیں، بھاویں مٹی ہووے، ہووے لال، ٹھیک ہے نا، اصل ہے گا۔ لال وی نہیں وکن ڈیا۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ ماشاءاللہ، گڈیاں آ گئیاں، ویکھن۔ بابا، کتھوں لیاندا ہے؟ پتھو توں؟ بڑے پندھ توں لیاندا بابا۔ بابا، کنے کنے دی ٹوکری ویچ رہے ہو؟ اگر ایہہ 400، 450، تاں فیر میرے خیال نال 30 روپے وی نہیں پیندا، 20، 30 روپے پے جاندا بس، اس تے 20 روپے۔ 30 تقریباً۔ 30، 25 روپے۔ بس سارے ایتھے بس پے رہے، ٹھیک ہے نا؟ ایہہ 16 کلو امرود ہے، 500۔ نالے ساڈی عوام پسند نہیں کردی۔ اچی آواز دین ڈیا واں، میں بولے نہیں دین ڈیا۔ میں نا بڑے زیادہ پین گے، 30 روپے کلو، کیڑا وی نہیں ہوئے گا۔ کیڑا وی نہیں ہوئے گا، ویکھو۔ ایہہ کیڑا پیا، تسی کھا کے ویکھو مٹھے۔ مہربانی سر۔ ایہہ کھا کے چیک کرو۔ ٹھیک ہو گیا سر، ٹھیک ہو گیا۔ چیک کرو، مٹھے نیں بہت۔ ایہہ ساہیوال دے امرود بہت مٹھے نیں۔ سر، نہیں، سرپور دے امرود مٹھے نیں۔ 550۔ سر، کھا کے ویکھو ذرا۔ دسو ذرا ذائقہ دسو۔ ماشاءاللہ، ویکھو کیسیاں رونقاں لگیاں ہوئیاں نیں۔ تاں اسی تہانوں بار بار اس گل دکھا رہے ہاں کہ اس ٹائم جیہڑا نا دکاناں کھلنیاں شروع ہو گئیاں نیں۔ نہیں، نہیں، ہن نہیں، نہیں، ہن تاں چل ٹھیک ہے، باقی ساریاں شروع، سٹارٹنگ ہو گئی نویں، نویں کھجور رستی۔ ہاں، انشاءاللہ، انشاءاللہ۔ ویکھ جیہڑے تیرے کول کھڑے ہیں نا جی۔ آہ، شہزادہ لگا۔ ایہدا ریٹ وی دس دے، ایہدا ریٹ وی دس۔ 150 روپے کلو۔ نہیں، صرف 550۔ 500 روپے کلو۔ 500 روپے کلو، ٹھیک۔ فروٹ وی چیک کراؤ یار اک واری۔ لو، لو، میری جان لو۔ ہاں جی۔ بالکل کلیئر آ گیا، ٹھیک ہو گیا۔ دیکھو جی، ایہہ پین نمک، ایتھے تہانوں ہر قسم دا نمک لبھے گا۔ ایہہ منڈی دے وچ نا تہانوں ہر قسم دا، یعنی کہ مصالحے جنے وی ہن نا نمک دے تحت، اوہ سارے تقریباً لبھن گے۔ کالا نمک، چٹا نمک، تے اسے طریقے جنے وی مصالحے تقریباً اوہناں بنائے ہوندے نا، سارے ملن گے۔